بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک تمامی حضرات بلند آواز دینا الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ مل کے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ ہر دم یاد نبی وچ رہنا ہر دم یاد نبی وچ رہنا چنگا لگدا ہے ہر دم یاد نبی مل کے پڑھ لو ہر دم یاد نبی وچ رہنا ہر دم یاد نبی چنگا لگدا سے بہانے رل مل بینا ایسے بہانے رل مل بینا چنگا لگدا مسجد نبوی وچ جانا نکرے ہو کے بہ جانا مسجد نبوی وچ جانا نکرے ہو کے بہ جانا روضہ پاک نو تک دیا رہنا روضہ پاک نو تک دیا رہنا چنگا لگدا مل کے پڑھ لو ہر دم یاد نبی وچ چنگا لگدا ہے آلے نبی دی عزت خاطر وچ میدان اکھاڑے
شیخ جنید دا جان کے ٹھینا شیخ جنید دا جان کے ٹھینا چنگا لگدا اے ہر دم یاد نبی وچ رہنا مل کے پڑھ لو ہر دم یاد نبی وچ رہنا چنگا لگدا اے اللہ کریم دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام نبی مکرم شفیع معظم نور مجسم ساقی کوثر شافع محشر عرشاں دے راہی رب دے ماہی محبوب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے بھیجن تو بعد آج ماہ رمضان المبارک دا آخری جمعۃ المبارک ہے اور اس جمعے دے اتے جس موضوع دا میں انتخاب کیتا ہے جس موضوع نو منتخب کیتا ہے وہ اس عشرے دی مناسبت دے نال وہ موضوع ہے شان قرآن کی موضوع ہے شان قرآن قرآن دی شان سن لو گے سنو گے شان قرآن حضرات محترم شان قرآن موضوع معراج عظمت قرآن فضیلت قرآن شان قرآن اللہ تعالیٰ نے اپنی مقدس کلام قرآن مجید فرقان حمید نو اس شرف بخشے ہے کہ ماہ رمضان المبارک دے اندر اسے مہینے دے اندر اس وجہ تو میں اس موضوع دا انتخاب کیتا ہے کہ یہ وہ ماہ مبارک ہے جس دے اندر اللہ نے اپنی پاک اور بابرکت کتاب نو نازل فرمایا ہے اور پھر نہ صرف اس مہینے دے اندر بلکہ اسے مہینے دی رات دے اندر جنوں تسی لیلۃ القدر دے نام تو بول دے ہو اللہ تعالیٰ نے ماہ رمضان المبارک دے اندر قرآن خود اپنا تعارف کرواندہ ہے قرآن کو پوچھو اے اللہ دے قرآن تو کس مہینے دے اندر نازل ہوئے ہیں تو قرآن کہندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن شہر رمضان الذی میں قرآن مجید دے حوالے نال ذرا توجہ میری سب حضرات بڑے ذوق نال بات سننا فرمایا ماہ رمضان المبارک شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا ماہ رمضان دے اندر میں قرآن نازل کیتا ہے پھر قرآن تو پوچھو کہ تو کس رات دے اندر نازل ہوئے ہیں یہ تو پتہ چلیا کہ ماہ رمضان دے اندر رمضان تا پورے 30 دن دا رمضان شریف ہے تو کس رات دے اندر اترے ہیں تو قرآن کہندا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر یہ بھی پتہ چلیا قرآن رمضان دے مہینے دے اندر تے رمضان دے مہینے دی رات لیلۃ القدر دے اندر نازل ہویا ان قرآن تو پوچھو تینوں نازل کنے کیتا ہے تینوں بھیجیا کنے تے تینوں بھیجن والا کون ہے تے تینوں لے کے آن والا کون ہے قرآن اپنا تعارف اپنی زبان دے اندر خود کرواندہ ہے صرف زبان ہی نہیں قرآن دے حوالے نال بات کراں گا قرآن اپنا تعارف اپنی زبان دے اندر خود کرواندہ ہے اے قرآن
اے اللہ دی کلام تینوں نازل کنے کیتا ہے، تینوں بھیجیا کنے؟ تو قرآن کہندا ہے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ ہے۔ کہہ دو سبحان اللہ۔ فرمایا مینوں کلن والا رب کہہ دو رب فرمایا مینوں کلن والا رب العالمین ہے۔ قرآن یہ تا پتا چلیا کہ تو رمضان دے مہینے دے اندر لیلۃ القدر دی رات دے اندر، توجہ بھائی میری بات غور نال، لیلۃ القدر دی رات دے اندر اور تینوں کلن والا رب العالمین ہے، اے دس دے تینوں لے کے آن والا کون ہے؟ تینوں لے کے کون آن والا ہے؟ سارا تعارف قرآن دی زبان دے اندر میں سارا تعارف کرواواں گا۔ قرآن کو پوچھو تینوں لے کے آن والا کون ہے؟ قرآن کہندا ہے نازل بہی روح الامین، نازل بہی روح بولو بولو روح الامین کہندے نے جبرائیل امین نو، کہہ دو سبحان اللہ۔ قرآن کہندا ہے مینوں کلن والا رب العالمین لے کے آن والا جبرائیل امین ہے۔ یہ بھی پتا چلیا کہ اے قرآن تینوں کلن والا رب العالمین تے لے کے آن والا روح الامین جبرائیل امین تے اے قرآن دس دے تو نازل کندے تے ہویا ہے؟ زمین تے نازل ہویا ہے، آسمانہ تے نازل ہویا ہے، سمندرہ تے نازل ہویا ہے، پہاڑاں تے نازل ہویا ہے، درختاں تے نازل ہویا ہے، کندے تے نازل ہویا ہے؟ تو اللہ دا قرآن کہندا ہے نہیں، قرآن دا بوجھ نہ زمین نے چکیا نہ قرآن دا بوجھ آسمان نے چکیا، سارا قرآن دے اندر نقشہ موجود ہے۔ قرآن کہندا ہے میرا بوجھ نہ زمین نے چکیا نہ آسمانہ نے چکیا۔ اللہ نے فرمایا سمندرو تسی چک لو، تسی قرآن دا بوجھ تسی چک لو، انہیں سمندر ایڈے بڑے بڑے سمندر تسی چک لو قرآن دا بوجھ۔ تو سمندرہ نے کہا یا اللہ نہیں، اسی نہیں چک دے۔ میرے رب نے فرمایا اے پہاڑ تو بڑا مضبوط، تو بڑا پکا تے پیڈا، پہاڑ تو چک لے، قرآن نو ہی چکنا ہی، قرآن تیرے تے نازل کر دینا۔ لیکن قرآن نے کہا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ فرماندا ہے جے پہاڑاں تے نازل کردہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، پہاڑاں نے بھی بوجھ نہیں چکیا، توجہ، زمین نے بھی قرآن نہیں چکیا، آسمانہ نے بھی بوجھ نہیں اٹھایا، پہاڑاں نے بھی نہیں چکیا، سمندرہ نے بھی نہیں چکیا، تے میاں محمد کہندے نے بوجھ عشق دا بوجھ عشق دا کسے نہ چکیا، کر کر عذر بہانے زمین نے بھی نہیں چکیا، آسمانہ نے بھی نہیں چکیا، دریاواں نے بھی بوجھ نہیں چکیا، پہاڑاں نے بھی نہیں چکیا، درختاں نے بھی قرآن دا بوجھ نہیں چکیا۔ اے قرآن دس دے تو کندے تے نازل ہویا؟ سن اللہ دا قرآن، قرآن خود کہندا ہے میں دس دینا، قرآن کہندا ہے علی قلبک لتکون اللہ من المنذرین۔ قرآن کہندا ہے میرا بوجھ کسے نے نہیں چکیا، قرآن تینوں کنے چکیا ہے؟ فرمایا میں محمد دے دل تے اتریا وا بما نزل
अला मुहम्मद कुरान दे हवाले नाल मैं मुहम्मद दे सीने ते उतरिया वा। दोस्ताने मोहतरम ओ कुरान जिन्नू जमीन ने नहीं चुकिया, जिन्नू आसमान ने नहीं चुकिया, जिन्नू पहाड़ा ने नहीं चुकिया, पत्थरा ने नहीं चुकिया, ओ बोझ मेरे कमली वाले आका दे दिल मुबारक दे उत्ते, कल्ब मुबारक दे उत्ते उतरदा पिया वे। और फिर ओ कुरान मजीद मेरे रब्बुल आलमीन ने फरमाया ए महबूबा जिस कुरान नू पहाड़ नहीं चुक सके सोनिया तेरे गुलाम होणगे, तेरा कलमा पढ़न वाले होणगे, तेरा उम्मती होवेगा, उम्र 7 साल होएगी, कुरान दा हाफिज होएगा। आमीन आमीन। जिस कुरान दा बोझ पहाड़ न चुक सकन, जिस कुरान दा बोझ जमीन न उठा सके, उस कुरान दा बोझ कमली वाले दे गुलाम ने चुक लिया वे। सरकार दे आशिक ने चुक लिया है। चुकिया है बे नहीं चुकिया है? बच्चा है कुरान दा हाफिज, बच्ची है माशाल्लाह कुरान दी हाफिज हैं जी। ये बोझ इंसान ने उठा लिया वे। दोस्ताने मोहतरम मालूम होया कुरान दा तारफ, कुरान ने अपना तारफ करवाया। कुरान कहंदा मैनू कल्लण वाला रब्बुल आलमीन, मैनू लैके आउण वाला जिब्राइल अमीन ते जिंदे ते नाज़िल होया वा उंदी ए शान वमा अरसलनाका इल्ला रहमतल लिल कल्लण वाला रब्बुल आलमीन, लैके आउण वाला जिब्राइल अमीन ते जिंदे ते नाज़िल होया है ओ रहमतल लिल आलमीन। कल्लण वाला रब रब्बुल आलमीन ते लैके आउण वाला जिब्राइल अमीन रूहुल अमीन ते जिंदे ते नाज़िल होया है ओ मदीने दा ताजदार व दुहा दे मुखड़े वाला व लैल दियां जुल्फां वाला, हामीम दे कुंडलां वाला, माज़ाग दे सुरमे वाला, यासीन दे सेरे वाला, मुज़म्मल दी चादर वाला, मुदस्सर दे कंबल वाला, कौसर दे जाम वाला, मदीने दा ताजदार महबूब है। हज़रात मोहतरम तवज्जो फरमाओ, कुरान मजीद अल्लाह दी मुकद्दस और ला रैब किताब है। ये वो किताब है जिंदे इब्तदा दे अंदर ही मेरे रब ने फरमाया ज़ालिकल किताब ला रैब फीह। फरमाया ये वो किताब है जिंदे विच शक है ही, बोलो बोलो शक है ही। शक हो भी किवें सकदा है? जिन्नू कल्लण वाला रब्बुल आलमीन होवे, लैके आउण वाला रूहुल अमीन होवे ते नाज़िल जिंदे ते होवे ओ नबियां दा सरदार होवे। क्यों बाबा जी? नाज़िल जिंदे ते होवे ओ नबियां दा सरदार होवे। शक किवें हो सकदा है अल्लाह दे कुरान ते? और अल्लाह ने खुद ही वादा फरमा लिया, फरमाया तौरात भी मैं घल्ली, हालांकि तौरात भी मैं भेजण वाला, इंजील भी मैं भेजण वाला, ज़बूर भी मैं भेजण वाला, लेकिन उन्हां नू कले आए हिफाजत दा जिम्मा नहीं चुकिया। जदों कुरान दी बारी आई, कुरान दी बारी आई, अल्लाह ने फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। फरमाया इन्नू नाज़िल करन वाला भी मैं हां, नाज़िल करन वाला भी, बोलो बोलो नाज़िल करन वाला भी, इन्नू नाज़िल करन वाला भी मैं, इनकी हिफाजत करन वाला भी मैं। ईमानदारी नाल दसो मुसलमानों, जिन्नू नाज़िल भी रब करे, जिंदी हिफाजत भी रब करे, उन्नू कौन मिटा सकता है? उन्नू कौन मुका सकता है? उन्नू कौन खत्म कर सकता है? उनके अंदर कौन तब्दीली ला सकता है? मैं इंज कहांगा हर चीज बदल जाएगी, जमाने दे तौर तरीके बदल जाएंगे, जमाने दा कानून बदल जाएगा, जमाने दा
دستور بدل جائے گا, زمانے دے رہن سہن بدل جان گے, زمانے دی گفتار بدل جائے گی, زمانے دا کردار بدل جائے گا, زمانے دا بول چال بدل جائے گا, ہر چیز بدل جائے گی, لیکن اللہ دا قرآن نہیں بدلے گا. ہر چیز بدل جائے گی لیکن قرآن ہے, بولو بولو قرآن ہے, قرآن نہیں بدلیا. تسی ویکھو کہ 1400 سال پہلے قرآن مجید جس شکل دے اندر جس صورت دے اندر اتریا ہے اسی طرح قرآن آج بھی موجود ہے. بولو آج بھی قرآن دے اندر تبدیلی نہیں ہوئی, قرآن دے اندر کوئی کمی بیشی نہیں ہوئی, نہ کوئی کر سکیا نہ کوئی کر سکے گا. قرآن دے اندر تبدیلی نہیں ہوئی, زمانے بدل گئے, حکومتاں بدل گئیاں, قانون بدل گئے, آئین بدل گئے, بلکہ انج کہہ لو بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. بدلے گا زمانہ, بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا. دوستان محترم, ہر چیز بدل گئی, ہر چیز بدل گئی, زمانے دا طور طریقہ بدل گیا, زمانے دا دستور اور قانون بدل گیا, حکومتاں بدل گئیاں, رواج بدل گئے, لیکن اللہ دے قرآن وچ تبدیلی ہوئی. دیکھو نا ذرا یہ اعجاز ہے قرآن دا, یہ قرآن دا معجزہ ہے. تورات اصل شکل دے اندر نہیں ملے گی, انجیل دے اندر کمی بیشی, زبور دے اندر پڑھن والیاں نے تبدیلی, ساڈا قرآن کہندا ہے تبدیلی کر دیتی گئی, بدل دیتا گیا. لیکن قرآن دا اعجاز دیکھو, اللہ نے چیلنج کیتا ہے کئی مرتبہ کفار مکہ نو, مشرکین مکہ نو, جڑے کہندے سن اے رب دا کلام نہیں, اے محمد صلی اللہ علیہ وسلم دا اپنا کلام ہے, اے محمد بن عبداللہ آپے راتی کلام بناوندا ہے, آپے صبح لوگاں نو سنا دیندا ہے, اے اللہ دا کلام نہیں. تو اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو چیلنج کیتا, فرمایا جے تانوں شک ہے اے میرا کلام نہیں, اے میری کتاب نہیں, تے تانوں کوئی شک ہے تے پھر اندے ورگیاں صورتاں بنا کے لیاؤ. پہلے تے میرے رب نے فرمایا 10 صورتاں بنا کے لیاؤ اندے ورگیاں, لیکن نہ بنا سکے. پھر میرے رب نے فرمایا پھر بنا کے لیاؤ اندے ورگیاں صورت بنا کے لیاؤ, نہ بنا سکے. تیسری باری میرے رب نے فرمایا اے مکے والے ہو, تانوں شک ہے اگر کلام تے قرآن مجید تے کوئی شک ہے کہ اللہ دا کلام نہیں, تے رب نے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا, فرمایا جیڑا میں اپنے محبوب تے نازل کیتا ہے, میں اپنے عبد تے نازل کیتا ہے, میں اپنے محبوب بندے تے نازل کیتا ہے. اے مکے والیو, اگر تانوں کوئی شک ہے اس قرآن مجید تے ان کرو فاتو بسورۃ من مثلہ, فرمایا جے توانوں کوئی شک ہے قرآن مجید دے قرآن ہون تے میرا کلام ہون تے اندے ورگی صورت بنا کے لے آؤ. فاتو بے صورت من مثلے ہی, اندی مثل ایک صورت بنا کے لے آؤ تے سارے کٹھے ہو جاؤ. وَدُو شُہَدَا
اکم من دون اللہ ان کنتم صادقین۔ فرمایا جے تانوں کوئی شک ہے نا اے جڑا قرآن مجید میں نازل کیتا ہے تے پھر اندے ورگی صورت بنا کے لے آؤ۔ قرآن ورگی صورت بنا نہ سکے کیونکہ اللہ نے فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي، فرمایا ہرگز نہیں بنا سکو گے۔ اللہ نے فرمایا تسی نہیں بنا سکتے، بناؤ تو تاں جے میرا مقابلہ کر سکو، جے میرا نہیں مقابلہ کر سکتے میری کلام دا مقابلہ کیویں کر سکتے ہو؟ مسلمانوں توجہ، نہ خدا دا مقابلہ کر سکے نہ قرآن دا مقابلہ کر سکے۔ جے خدا دا مقابلہ نہیں کر سکے تے مصطفیٰ دا مقابلہ کیویں کرن گے؟ جے قرآن دا مقابلہ نہیں کر سکے، توجہ، کلام اللہ نہیں بنا سکے، اندے ورگی صورت نہیں بنا سکے تے جندے تے نازل ہویا ہے اندے ورگی کیویں صورت بناؤن گے؟ توجہ ہے، جس محبوب تے نازل ہویا ہے اندے ورگی صورت کیویں بنان گے؟ حضرات محترم، قرآن بڑیاں شاناں والا، بڑے مرتبے والا، بڑیاں عظمتاں والا۔ قرآن کہندا ہے میں عربی زبان دے اندر بلسان عربی مبین۔ قرآن تو پوچھیا قرآن تیری زبان کیڑی ہے، کیڑی زبان وچ بولدا میں؟ قرآن نے اپنا تعارف کروایا، لوگوں میں عربی زبان دے اندر نازل ہویا وا اور میں قربان جاواں انج کہہ لو جدوں عربی بولدا یار ڈٹھا جدوں عربی بولدا، توجہ، جدوں عربی بولدا یار ڈٹھا یار ڈٹھا، جدوں عربی بولدا اوے یار ڈٹھا، رب بولیا وچ زبان عربی، مکہ پا کر بھی مدینہ پا کر بھی رب دا پاک قرآن عربی۔ حضرات محترم توجہ ہوئے، کوئی کتاب عبرانی زبان دے اندر، توجہ، کوئی کتاب عبرانی زبان دے اندر، کوئی کتاب سریانی زبان دے اندر، جدوں آئی قرآن دی واری، جدوں آئی اللہ دے کلام دی واری، جدوں آئی مقدس کتاب دی واری، جدوں آئی کتاباں دی سردار دی واری، کہہ دو سبحان اللہ، ذرا گج کے کہہ دو سبحان اللہ۔ جدوں آئی اللہ دے قرآن دی واری، جدوں آئی کتاباں دی کتاب سردار دی واری، حضرات محترم، کوئی کتاب سریانی دے اندر، کوئی کتاب عبرانی زبان دے اندر، لیکن جدوں جٹی رب نے، جدوں عربی رب نے یار ڈٹھا، رب بولیا، توجہ، رب بولیا وچ زبان عربی، کعبہ پا کر بھی مدینہ پا کر بھی رب دا پاک قرآن عربی۔
آمین آمین۔ حضرت محترم، لیکن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والی کتاب رب نے فرمایا سونیا اعلان کر دے، اپنے یاراں نو کہہ دے، اپنے منن والیاں نو کہہ دے، ایک ایک حرف پڑھن گے میں رب دا نیکیاں عطا فرماواں گا۔ یہ نہیں فرمایا کہ 10 حرف پڑھن گے تو ایک نیکی دیاں گا۔ اللہ نے فرمایا سونیا اپنے منن والیاں نو کہہ دے، ایک ایک حرف پڑھن گے میں رب انہاں نو نیکیاں کنیاں دیواں گا؟ بولو بولو کتنی نیکیاں؟ 10 نیکیاں دے مانگو مسلمانوں۔ لیکن بات نہیں میں جڑا محبت مصطفیٰ دے اندر، جڑا عشق مصطفیٰ دے اندر، جڑا پنجتن پاک دی غلامی دا پٹا پا کے قرآن پڑھے گا، جڑا بزرگان دین دی محبت دے اندر آ کے قرآن پڑھے گا، حضرات محترم میرے رب العالمین نے فرمایا اے مدینے والیا یارا اعلان کر دے، یا اللہ کا دا اعلان کراؤ، فرمایا جڑا پیار نال پڑھے گا دا نیکیاں دیواں گا، جیڑا دلو تلاوت کرے گا، جیڑا بولو بولو جیڑا دلو اتو نہیں گلے تو اتے بھی تلاوت ہوندی ہے۔ میرے نبی دی حدیث ہے، سرکار نے فرمایا کچھ لوگ ہونگے قرآن پڑھدے ہونگے، حلق تو اتے روے گا، قرآن تھلے نہیں اترے گا۔ میرے کو حدیث موجود ہے، کتاب موجود ہے، جنہوں شک ہوئے میں فقیر بکھا سکنا۔ میرے آقا نے فرمایا کچھ لوگ ہونگے قرآن پڑھن گے، قرآن نو منن گے، قرآن چکی پھر دے ہونگے، سر دے اتے رکھے ہوئے گا، فرمایا قرآن پڑھ دے ہونگے لیکن ایس تو تھلے اتر دیا، بولو بولو اتریا نہیں، تے جنہوں قرآن اس تو تھلے جندہ نہ اترے انہوں فائدہ ہوندہ، کیونکہ قرآن دل وچوں پڑھے گا تے فائدہ ہوئے گا، زبان نال پڑھدا رہے گا۔ حضرات محترم جدو دل وچوں تلاوت کرے گا، جدو محبت نال عشق مصطفیٰ دی اے جناب غلامی دا پٹا پا کے محبت مصطفیٰ دے اندر قرآن دی تلاوت کرے گا، جدو دلوں کرے گا، کیونکہ دلوں مقام جدے بارے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ بولے اور فرماندے نے دل دریا سمندر روڈوں گے، اے دل دریا سمندر روڈوں گے، اتے کون دلاں دیاں اے جانے جیڑا دلوں قرآن پڑھدا ہے فائدہ قرآن انہوں ہی دیندہ ہے، ورنہ قرآن خود کہندہ ہے میں ساریاں گلاں قرآن دے سوال و جواب نال، قرآن خود ہی کہندہ ہے یدلو بہی کثیرم و یہدی بہی کثیرا، پھر سنو یدلو بہی کثیرم و یہدی بہی کثیرا، فرمایا کچھ لوگ مینو سینے نال لاندے نے وہ فیض پا جاندے نے، کچھ مینو سینے نال لاندے نے وہ گمراہ ہو جاندے نے۔ قرآن فرق قرآن ہو یہ توجہ، قرآن ہو یہ 3 سپاریاں والا قرآن ہے، قرآن ہو یہ جڑا رب نے نازل کیتا ہے، لیکن قرآن کہندا ہے کچھ مینوں پڑھدے نے وہ ہدایت پا جاندے نے، انہاں نوں فیض ملدا ہے، انہاں تے کرم ہو جاندا ہے۔ فرمایا کچھ مینوں پڑھدے نے وہ گمراہ ہو جاندے نے، کچھ مینوں پڑھدے نے وہ رستے تو ہٹ جاندے نے۔ فرمایا کسے نے قرآن پڑھیا ابو بکر بن گیا، کسے نے پڑھیا وہ عمر بن گیا، کسے نے قرآن پڑھیا عثمان بن گیا، کسے نے محبت دے اندر قرآن پڑھیا او مولا مشکل کشا بن گیا ہے۔ حضرت محترم قرآن ہوئی ہے، قرآن ہوئی ہے جڑا اس مسجد دی الماری چے، قرآن ہوئی ہے جڑا اس مسجد دی الماری چے، قرآن ہوئی ہے جڑا تو تے میں ممبر تے پڑھ دے پیاں، قرآن ہوئی ہے جڑا مرزے قادیانی نے پڑھیا، قرآن پڑھیا، انگریز بھی قرآن پڑھتا ہے، مسلمان بھی قرآن پڑھتا ہے۔ تو آڈا کی خیال ہے انگریز نو ثواب ملدا ہوئے گا، یہودی نو ثواب ملدا ہوئے گا، عیسائی نو فائدہ ہوندا ہوئے گا؟ نہیں، قرآن رحمت مومنہ واسطے، کہہ دو سبحان اللہ۔
شفاء و رحمت للمومنین، قرآن شفا ہے مومنہ واسطے۔ حضرات محترم میں عرض کردہ پہ آؤں، اے قرآن پڑھے قرآن پڑھے تے کوئی بلال بن گیا، اے قرآن پڑھیا کوئی سلیمان بن گیا، اے قرآن پڑھیا کوئی خواجہ ویس بن گیا، اے قرآن پڑھیا کوئی حسین ابن علی بن گیا۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ اے قرآن ہے جڑا حسین ابن علی نے میدان کربلا دے اندر پڑھیا ہے، اے اوہی قرآن ہے جڑا داتا علی حجویری نے لاہور دے اندر پڑھیا ہے، اے اوہی قرآن ہے جڑا خواجہ اجمیری نے پڑھیا ہوئے، اے اوہی قرآن ہے جڑا بابا فرید نے پڑھیا ہوئے، اے اوہی قرآن ہے جڑا پیر سیال نے پڑھیا ہوئے، اے اوہی قرآن ہے جڑا گولڑے دے شہنشاہ مہر علی نے پڑھیا ہے۔ کچھ ہی کہہ دو سبحان اللہ۔ قرآن ہوئی ہے جڑا تو بھی چکی پھردا ہے تے میں بھی چکے ہوئے ہیں۔ قرآن ہوئی ہے لیکن قرآن کہندا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ قرآن خود تعارف کروا رہا ہے، خود اپنی بات دس رہا ہے کہ لوگو ہر کچھ رہن والا قرآن سچا نہیں ہو سکتا۔ کچھ قرآن پڑھن گے گمراہ ہو جان گے، کچھ قرآن پڑھ کے شاہ ہو جان گے۔ کہہ دو سبحان اللہ۔ کچھ قرآن پڑھن گے مرزا قادیانی بن جائے گا، مرزا قادیانی بن جائے گا، کوئی قرآن پڑھے گا خواجہ معصوم بن جائے گا، کوئی قرآن پڑھے گا وادی عزیز دا شہنشاہ خواجہ محبوب الہی بن جائے گا۔ اے تو اپنے اپنے مقدر دی بات ہے، اے اپنے اپنے نصیب دی بات ہے۔ کوئی قرآن پڑھے گا نواب الدین بن جائے گا۔ ہل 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 آمین آمین۔ قرآن ہوئی ہے، قرآن ہوئی ہے بابا، قرآن ہوئی ہے جڑا تو بھی پڑھنا ہے میں بھی پڑھنا۔ قرآن ہوئی ہے جڑا مولا مشکل کشا نے پڑھیا ہے، جڑا علی نے پڑھیا ہے۔ قرآن ہوئی ہے، قرآن ہوئی ہے جڑا میاں محمد عارف کھڑی رحمت اللہ علیہ نے پڑھیا ہے۔ کسی بندے نے سوال کیتا حضور دن رات قرآن پڑھ دے ہو، قرآن چو لبیا کیجے، قرآن چو پایا کیجے۔ ہائے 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 ہائے، فقیر نو پوچھیا، درویش نو پوچھیا، عاشق نو پوچھیا، فرمایا بابا قرآن پڑھ دے ہو، دن رات دریائے جہلم دے کنارے تے کھڑے ہو کے قرآن چو ملیا کیجے، قرآن چو پایا کیجے۔ آپ فرماندے نے سب کچھ قرآن چو پایا ہے، سب کچھ قرآن وچوں پایا ہے۔ فرمایا کی پایا جے؟ حضرت میاں محمد صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ بولے، آپ فرماندے نے آ جا میں دس دینا تھی تینوں کی قرآن وچوں پایا۔ آپ فرماندے نے شدہ مدہ اے زبے رازیرا اتے وچ قرآن دے آیا اوے عملوں کا اوے خبر نہ کائے تے عاشقاں رمیزاں پایا عملوں کا او خبر نہ کائے اوے سنیا رمیزاں پایا۔ حضرت محترم قرآن پڑھو، عشق مصطفیٰ دے اندر پڑھو، محبت مصطفیٰ دے اندر پڑھو، پھر تینوں پتہ چلے گا قرآن دا مقام کیے،
قرآن دی عظمت کیے، قرآن دی شان کیے. یہ قرآن پڑھے عمر فاروق دی بہن نے، کہہ دو سبحان اللہ. یہ قرآن پڑھے عمر دی ہمشیرہ نے. عمر گھروں مارن واسطے نکلے، تلوار چکی. آج میں محمد نو نعوذ باللہ میں شہید کر کے آواں گا، آج محمد نو میں ختم کر کے آواں گا. بیلی اڈیک دے پے نے. عمر نے تلوار چکی، رستے وچ آیا، صحابی رسول ملے. فرمایا عمر کتھے جا رہے ہیں؟ فرمایا آج محمد نو ختم کرنے واسطے جا رہے ہیں، آج محمد نو قتل کرنے واسطے جا رہے ہیں، آج شہید کرنے واسطے جا رہے ہیں. یہ روز روز دی کھپ جیڑی آج ختم ہو جائے گی. حضرت عمر فاروق جدوں یہ بات کرتے نے تے عاشق نے کہا عمر محمد وال بعد جاویں، ذرا پہلے اپنے گھر دی تو خبر لے لے، تیرے گھر وچ کی ہو رہا ہے؟ آکھے میرے گھر دے اندر کی ہے؟ اس ویلے دسن والے نے دسیا اے عمر تیرے گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے. تیرے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں، قرآن دیاں بولو بولو قرآن دیاں تلاوتاں. عمر نے رستہ بدلیا کہ او دے بعد جاواں گا، پہلے ذرا اپنے گھر دی تو خبر لواں، اپنی ہمشیرہ کولوں پوچھاں کہ جس قرآن دا میں دشمن، جس قرآن دا میں مخالف، تو اس قرآن نو سینے نال کیویں لا لیا ہے؟ حضرت عمر دروازے تے آئے تے دروازہ بند ہے تے جدوں کن لگایا دروازے نال اندروں اللہ دے قرآن دی آواز آ رہی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. حضرت عمر دا غصہ ود گیا، چھیتی نال دروازہ کھٹکایا. بہن سمجھ گئی، بہن نو پتہ چل گیا ویر آ گیا وے، بھائی عمر آ گیا وے. بہن نے چھیتی نال قرآن نو چھپایا، قرآن دیاں سورتاں نو لکایا کتے ویر نو پتہ نہ چل جاوے، ویر مارے نہ، ویر سختی نہ کرے. حضرات محترم قرآن نو چھپا دیتا. عمر دے ہاتھ دے اندر تلوار ہے. عمر اندر داخل ہوئے، آ کے پوچھیا اے بہن کی کر دی پئی ہے؟ کیڑے قرآن دی تلاوت کر دی پئی ہیں؟ کنوں من کے بہ گئی ہیں؟ حضرت عمر دی بہن بولی، انہیں آکھیا اے ویرا اس کتاب نو منیا جیڑی ایک سچی کتاب اللہ نے بھیجی ہے، اس کتاب نو منیا ہے جیڑی وچ شک کوئی نہیں، جندے وچ عیب ہے، اس کتاب نو منیا ہے. عمر نے آکھیا خبردار ہوش کر، ہوش سنبھال کے بات کر. تو جاندی نہیں میں عمر فاروق، میں خطاب دا بیٹا، میں تیریاں ٹنگاں توڑ دیاں گا، میں تیریاں پسلیاں توڑ. جدہ پائی دا مزاج سی حضرت عمر دا، فرمایا میں تیرے ٹوٹے کر دیاں گا، میں تیرے ٹکڑے کر دیاں گا. خبردار محمد دا کلمہ بھی چھوڑ اور اللہ دے قرآن نو اپنے گھروں کٹ دے. حضرت عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی بہن جدو اے سنیا، عمر دی زبان دے اندر، عمر دی بہن جلال دے اندر آ گئی، ہمشیرہ جلال دے اندر آ گئی. آکھیا ویرا خبردار، میری جان دے ٹکڑے کر سکتا ہے پر کملی والے دا پڑھائے ہویا کلمہ میرے کو نہیں چھڑا سکتا. آمین آمین. فرمایا عمر، ہمشیرہ بولی، حالانکہ عورتاں کمزور دل ہوندیاں نے. بابا بہن سی، ہمشیرہ سی تے عمر دی بہن، عمر جابر بہادر، مکے دا منیا پرونیا جوان. فرمایا ہمشیرہ قرآن چھوڑ دے، کملی والے دا کلمہ چھوڑ دے. فرمایا ویرا یہ چھڈن واسطے نہیں پڑھیا. ہائے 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 ہائے. فرمایا چھڈن واسطے نہیں پڑھیا. اے اسلام، اے قرآن، اے کلمہ پڑھ لیا تے ہن جان جا سکدی ہے، کملی والے دا دتا ہویا ایمان نہیں جا سکتا.
ہوں میں اپنی جان قربان کر دیا گی. عمر نے آخیا ہوش کر کی کرنی ہے, میرے اگے بول دی ہیں, اگے کدی اکھ نہیں سی چکی, اج بول دی پئی ہیں. حضرت عمر دی بہن بول دی پئی ہے ویرا میں نہیں وہ چھڈنا. عمر نے مارنا شروع کر دیتا, بہن نو ہمشیرہ نو مار دے پے نے, بہن نو کٹ دے پے نے, بہن زمین تے گر گئی. بہنوئی دوڑ کے آئے, حضرت سعید دوڑ کے آئے, سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے آئے, فرمایا ہوش کر عمر تیری بہن ہے, اینو چھوڑ دے. حضرت عمر نے بہن نو چھڑیا, بہنوئی نو پکڑ لیا, مارنا شروع کر دیتا. بہنوئی بھی زخمی ہو گیا, بہن بھی زخمی ہو گئی. حضرت عمر نے آکھیا اے فاطمہ اے میری ہمشیرہ فوراً قرآن نو چھوڑ دے, فوراً کملی والے دا کلمہ چھوڑ دے. حضرت عمر دی بہن نے آکھیا ویرا میری جان جا سکتی ہے, میری جان دے ٹکڑے ہو سکتے نے, مینوں مار لے جنہ مرضی ہے, مینوں مار دی کوئی پرواہ نہیں, مینوں تیرے ڈر دا کوئی خوف, مینوں تیرا خوف کوئی نہیں, مینوں تیری مار دی کوئی پرواہ نہیں. اس واسطے مارو مارو اوے راجے راجے مارو توجہ ہے مسلمانوں, یہ بھی کلمہ پڑھن والے مسلمان سن تے تو تے میں بھی مسلمان ہے. انہاں بھی کلمہ پڑھیا ایمان قبول کیتا, تو بھی کلمہ پڑھیا تے ایمان قبول کیتا. لیکن فرق جدو گئے سرافاں اگے تے فرق سہے کوہاں دا, بڑا فرق ہے بابا, تینڈا تے مینڈا بڑا فرق ہے. حضرات محترم عمر اپنی ہمشیرہ نو ماردا پیا ہے, چھڑ دے دین, چھڑ دے کملی والے دا کلمہ, چھڑ دے اللہ دا قرآن. تے ہمشیرہ نے کی جواب دیتا مسلمانوں, عاشقو ذرا توجہ کرو. ہمشیرہ کہندی ہے بھائی جان مارو مارو اے راجے راج مارو اے مارا نے گلزارا اوے جیڑیاں مارا اوے یار دے بدلے او ہے نے موج بہارا. حضرت محترم عمر فاروق دی بہنوں, بہن مار کھاندی پئی ہے, ویر ماردا پیا وے. آکھیا بہن تینوں کی ہو گیا وے, ہوش کر, اگے تا میرے اگے بولی نہیں, اج کیڑا نشہ پی لے, اج کیڑا جام پی لے, اج کیڑا نشہ پی لے, اج میرے اگے بول دی پئی ہے, تینوں پتہ نہیں چلدا پیا. اس ویلے بہن نے آکھیا ویرا طیبہ سے منگائی جاتی ہے, طیبہ سے منگائی جاتی ہے, سینوں میں چھپائی جاتی ہے. توحید کے میں پیالوں سے نہیں, یہ نظروں سے پلائی جاتی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مار دے تھک گئے. جدو تھک گئے نا, تو جدو بندہ تھک جاندہ ہے نا, پھر سوچدا ہے یار کی وجہ ہے, بڑا ماریا, بڑا دبکایا, بڑا ڈرایا, بڑا تمکایا, وجہ کی ہے. سوچن تے مجبور ہو گئے, سوچیا, سوچ کے فیصلہ کیتا. فرمایا میری بہن انج کر, پھر ایک مہربانی کر دے, اکھے جی ویرا میں صدقے جاواں. کہہ دو سبحان اللہ, بہن نہ کر, ویرا میں صدقے جاواں. ماریا اسی وقت لیکن تابع دار ہے نا, با ادب بہن ہے. فرمایا ویرا میں صدقے جاواں, بول کی گل ہے. حضرت عمر نے فرمایا ذرا کڈ کھاؤ کتاب,
جس کتاب دی تلاوت کر دی پیسہ ہے، جس کتاب نو سینے نال لائے او ذرا کتاب دی زیارت تو مینوں بھی کروا، ان دا دیدار تو مینوں بھی کروا۔ حضرات محترم توجہ کرو مسلمان بھائیو، میرے نبی دا کلمہ پڑھن والیو، قرآن دیاں زیارتاں کرن والیو، قرآن دیاں تلاوتاں کرن والیو، قرآن دیاں سورتاں پڑھن والیو، حضرت عمر فاروق دی بہن نے جدو ویکھیا ویر دا دل نرم ہو گیا ہے، ویر دا دل جناب نرم ہو گیا وے، نگاہاں جھک گئیاں، ویر دی گردن جھک گئی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں دے وچ آنسو آ گئے نے، اس ویلے فرمایا میری بہن قرآن لے کے آؤ، میں ذرا ان دا دیدار تک کراؤ، میں ان دی زیارت تک کراؤ، بہن لے آ کے آؤ۔ اے ویرا، اے جہالت دے زمانے دی کتاب نہیں ہو، اے اللہ دی مقدس کتاب ہے، اے پاک کتاب ہے، جا ذرا غسل کر کے آ، جا ذرا غسل کر کے آ۔ بھائی نو کیا جا ذرا غسل کر کے آ۔ شیخ صاحب ہمشیرہ حضرت عمر، ہمشیرہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی، فرمایا جا ذرا غسل کر کے آ، قرآن دا معجزہ ویکھو۔ عمر گئے، غسل کیتا، چوں چرا نہیں کیتی، غصہ ٹھنڈا ہو گیا، غسل کیتا، کپڑے بدلے، فرمایا ویرا ہن تو منجی تے بہ جا تے میں کھلو کے قرآن دی تلاوت کرنی ہے۔ تے پڑھن والی بہن ہوئے تے سنن والا عمر ویر ہوئے، کہہ دو سبحان اللہ یار، کہہ دو چیوہ۔ حضرت عمر دی بہن کھلو گئی، اپنے ویر دے سامنے قرآن دی تلاوت شروع کی تھی، اور سورت طٰہٰ توجہ، سورت طٰہٰ دی تلاوت شروع کی تھی۔ اللہ کہندا ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی۔ حضرت عمر دی بہن نے دلو قرآن دی تلاوت، میں عرض کیتی ہے نا، دلو تلاوت کرو، میرے آقا دی محبت دے اندر تلاوت کرو، پھر قرآن تینوں فائدہ بھی پہنچائے گا، قرآن تیرے تے فیض بھی کرے گا، قرآن تیرے تے مہربانیاں بھی کرے گا، کیونکہ جدو دلو تلاوت کیتی دل دریا سمندر روڈوں گے اتے کون دلا دیاں اوے جانے تے وچے ہی بیڑے وچے ہی بیڑے، ذرا توجہ کرو، اوے وچے ہی بیڑے وچے ہی جیڑے تے وچے ہی وانجے مہانے یار پسینے دا ہی مول پا دیو، کہہ دو سبحان اللہ، کہہ دیو سبحان اللہ۔ قرآن دی شان بیان کردہ پیاں۔ حضرت محترم توجہ، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ قرآن دی تلاوت سن رہے نے، جدو قرآن دی تلاوت سنی اکھاں دے وچ آنسو جاری ہو گئے، اکھاں دے وچ آنسو جاری ہو گئے، 14 طبق دل دے اندر اتے تمبوਆਂ وانگو، کہہ دو سبحان اللہ۔ میں اگے عرض کیتی ہے نا، قدر کرو، تہاڈا بھی روزہ ہے تے میرا بھی روزہ ہے، میرے پسینے وال ذرا ویکھو نا، گلاں کرنیاں بڑیاں آسان ہوندیاں نے، اس ویلے تے پسینہ ہوندا ہی نہیں ہے بابا، روزہ رکھیا ہویا ہوئے تے یہ زور لگدا پیا ہے، یہ طاقت ہے۔ حضرات محترم میں بات کردہ پیاں، حضرت عمر فاروق قرآن سن دے نے، جوں جوں قرآن سنیا تو گردن جھک گئی، اکڑی گردن
اکڑی گردن چک گئی عمر دی، اکھاں وچ آنسو جاری ہو گئے. قرآن تو بھی سننا ہے، کدی اکھاں چ آنسو نہیں آئے. سارا قرآن پاویں مولوی کھلو کے پڑھ دے وے تے پاویں دریا دے کنارے تے پڑھ دے وے، تینوں مینوں کوئی اثر نہیں ہوندا. عطا اللہ شاہ بخاری نے کہا سی میں قرآن پہاڑاں نو سناندا جتنا مسلمانوں تانوں سنایا ہے تے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے. افسوس دی گل کیتی سی انہیں کہ جتنا میں قرآن پڑھیا ہے اتنا میں پہاڑاں نو سناندا پہاڑ بھی میری گل من لیندے، لیکن افسوس تساں میری گل نہ مننی. وہی بات میں دہرانی چاہنا، جنہ قرآن میں تانوں سنا رہا اور روحانی طاقت دے نال کدے تسی قدر کر دے تواڈیاں اکھاں دے وچ آنسو آ جاندے، تسی رو پوندے اللہ دا قرآن سن کے، کیونکہ اللہ کہندا ہے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ. ساڈا تے ایک کمال ہے، سپیکر بند ہو گیا اندر والا، کسے نو کوئی پرواہ ہی نہیں. زور لگدا ہے تے شاہ دا لگدا ہے، زور لگدا ہے تے پیر دا لگدا پیا ہے، تہاڈا کیڑا زور ہے جی؟ کوئی یہ نہیں کوئی تکلیف کردا پیا میں سپیکر ہی چیک کراں سپیکر اندر والا بند کیوں ہو گیا ہے جی. گلاں کرنیاں سوکھیاں ہوندیاں نے، لا کے توڑ نبھانیاں اوکھیاں ہوندیاں نے جی. تے گلاں کرنیاں تے بڑیاں آسان ہوندیاں نے. قبلہ میں عرض کردا پیا میرے آقا دے غلامو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ قرآن سن دے پے نے. قرآن دا معجزہ ویکھو، قرآن دی شان ویکھو. جوں جوں قرآن سنیا حضرت عارفاں دے بادشاہ بولے، جنگ دے شہنشاہ صوفیاء دے بادشاہ آپ فرماندے نے 14 طبقی اوے دلے دے اندر 14 طبقے. توجہ کرو بھائی والا نشاط آباد تو آن والے مسلمانوں میرے سنگیو، اوے 14 طبقے دل دے اندر اتے تمبواں وانگو اوے تالے ہو تے جو دل دا. قاری نور جمال توجہ ہے، توجہ ہے. ہائے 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 حضرت سلطان العارفین آپ فرماندے نے جو دل دا اوے محرم ہو وے باہو تے سوہی رب پچھانے ہو. قرآن دی قدر کرو. قبلہ ماہ رمضان المبارک دا مہینہ توجہ. گٹی دے رہن والے مسلمانوں میرے صاحبوں میرے بزرگوں میں نہایت ادب نال اللہ دے قرآن دی شان بیان کردہ. توجہ کر. جدو قرآن سنیا اکھاں دے وچ آنسو آ گئے. اے تا او قرآن ہے جڑا حبشے دا بادشاہ نجاشی غیر مسلم جدو قرآن دی تلاوت سنے زارو قطار وہ بھی رو پندا ہے. حبشے دا بادشاہ نجاشی قرآن سنیا اکھاں چانسو جاری ہو گئے کیونکہ قرآن دی شان ہے جدو اینو توجہ نال سنیا جائے مسلمانہ دے دل اتے اللہ دی رحمت دا اثر ہو جاندا ہے، اللہ دا فضل واجہ ماردا ہے. حضرت محترم بات لمبی ہو رہی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پہلے تے بڑی وڈی پگ بننی سی، پہلے تے وڈی دستار بننی سی، بڑا وڈا کلا جڑا مکے والے بندے ہوندے سن. او پگڑیاں
اے پگڑی نہیں، اے امامہ شریف ہے، کہہ دو سبحان اللہ۔ اے تاج ہے، اے کسے ولی اللہ دے ہتھاں دا پہنایا ہویا تاج ہے، کہہ دو سبحان اللہ۔ اے او پگ نہیں جڑی چودھری بندے ہوندے نے، اے او پگ نہیں جڑی مار تے ملک تے خان تے اوان بندے نے، اے او پگ ہے جیڑی قطب زمانہ محبوب المشائخ نے میرے سر دے اتے بنائیے۔ اے نواباں نالو آلہ پاگے، نواب پگاں بندے نے۔ اور اج میں تاریخ دی گل کر جاواں، اس اجتماع دے اندر کوئی بندہ ہے دس سکدا ہے سب تو پہلے پگ کنے بنی؟ سرداری دی پگ کوئی نہیں دسے گا۔ ذوالقرنین سکندر اعظم، قرآن دے اندر اس دا مقام ذکر ہے 15ویں پارے سورت کاف دے آخری رکوع دے اندر ذوالقرنین نے سب تو پہلے پگ بنی، جیڑی پگ کافر لوگ بندے نے، چودھری بندے نے، اس پگ دی گل کردا، امامہ شریف دی گل نہیں کردا۔ امامہ تا نبیاں دے سردار نے بنیا ہوئے، کہہ دو سبحان اللہ۔ امامہ تا مدینے دے تاجدار نے بنیا، میں امامہ شریف دی بات نہیں کردا، میں چودراہٹ دی پگ دی گل کردا پیا۔ اے چودراہٹ دی پگ سکندر بادشاہ نے بنی، اور کیوں بنی اگلی گل بھی سن لو، تانوں اج تے کسے نے نہیں دسیا ہوے گا۔ سکندر بادشاہ دے سر وچ دو سنگ سن، دو سنگ سن سکندر بادشاہ دے سر دے اندر، ایک ایدر سی ایک ایدر سی۔ اپنے سنگ چھپاؤن واسطے انہیں سر دے اتے پگ رکھے، لیکن میرے رب نے فرمایا تو جننے مرضی ای پگاں بن کے چھپا کھا، میں جے انہاں دا چرچا کر دینا وے، میں جے دسن والا لوگاں نوں۔ حضرات محترم میں بات کردا پیا، توجہ کرو۔ حضرت عمر فاروق دی سرداری والی پگ، چودراہٹ والی پگ، مکے دے چودھریاں والی پگ زمین تے گر گئی۔ حضرت عمر نے اسے پگ نو کھولیا، اسے نو کھول کے اپنے گلے دے اندر پایا، انہوں وٹ چاڑیا، پگ گلے دے اندر پائی، کپڑا گلے دے اندر پایا، انہوں وٹ چاڑیا، وٹ چاڑ کے کہنے لگا اے میری ہمشیرہ، جویں میں تینوں ماریا ہے، جنہ میں تینوں دکھ دیتا ہے، جنیاں میں تینوں سزاواں دتیاں نے، او سزاواں مینوں دے لے، او دکھ مینوں دے لے، مینوں زخمی کر لے، پر تینوں تیرے نبی دا واسطے ہی مینوں اوندا دیدار کرا دے، اس یار دا دیدار کرا دے، اس محبوب دا دیدار کرا دے، جن دا دیدار تو کیتا وے، جس محبوب نو تو ویکھیا وے، جس سونے نو تو ویکھیا ہے، جن دے نال تو لائیاں نے، اسے دے دروازے تے مینوں بھی لے چل۔ مسلمانوں، عمر فاروق نے پگ نو بنیا اور وٹ چاڑیا، وٹ چاڑ کے اپنی ہمشیرہ دے ہتھاں دے اندر پکڑایا، اور پکڑا کے فرمایا اے ہمشیرہ ہن مینوں مار، مینوں سزاواں دے، مینوں تکلیف دے۔ حضرت عمر دی پین دے آنکھاں چانسو آ گئے، آکھیا ویرا اے گستاخی نہیں ہو سکتی، اے بے ادبی نہیں ہو سکتی، تو جنہ مرضی ہی ماردا رہو پر میں نہیں ہو تینوں مارنا۔ عمر نے آکھیا اے میری ہمشیرہ جے مینوں نہیں ہو مارنا تے دیر نہ کر، مینوں مدینے والے دے دروازے تے پہنچا دے، جیڑے سونے نال تو لائیاں نا مینوں اسے دروازے تے لے چل، مینوں اسے دروازے تے ٹور لے، اے کپڑا میرا پکڑ لے، انج گلاوے دے اندر۔ حضرت عمر کتاباں دے اندر آندا ہے، فرمایا انج وٹ چاڑیا، چاڑ کے فرمایا میں نے اس کپڑے تو پکڑ، مینوں مار دی اس محبوب دے دروازے تے لے چل۔ فرمایا ویرا کی ہو گیا ہے، تھوڑی دیر وچ اینا بدل گیا ہے، اینا تبدیل ہو گیا ہے، اے تبدیلی یہ فرق کیسا؟ عمر نے آکھیا ہے بس قرآن دی دید ہوئی ہے، تبدیلی دل دے اندر آ گئی ہے، تبدیلی آ گئی ہے۔ فرمایا بھائی جان کیسی تبدیلی؟ حضرت عمر بولے توجہ، فرمایا میری بہن میں گھروں آیا سا محمد نو مارن، میں آیا سا انہوں قتل کرن، اس ارادے دے نال شاعر کہندا ہے گھروں آیا سا ماری، گھروں آیا سماری، مقامنے نو ہونے مار دے لے
چلو گھروں آیا سا توجہ گھروں آیا سا ماری مقام نینو انہیں مار دے لے چلو فرمایا گھروں اور ارادے دے نال چلیا سا گھروں مارن واسطے ٹریا سا لیکن ہن ارادہ بدل گیا وے گھروں مارن واسطے آیا سا لیکن ہن خود مر چکیا وا خود مٹ چکیا وا خود مک چکیا وا اس واسطے میری بہن میری ہمشیرہ مینوں مار دی لے چل کیونکہ گھروں میں مارن مکان واسطے آیا سا ہن مینوں مار دی اگے عمر دی برباد ہوئی اگے عمر دی برباد ہوئی ہونے عمر سوارنے لے چلو حضرات محترم آؤ آخری بات کراں شان قرآن دے اندر قرآن پڑھنے تے مولا علی دے دروازے تے کھلو کے پڑھے حسین ابن علی دے دروازے تے چاتی پا کے پڑھ قرآن پھر تینوں پڑھنا تے سمجھنا آئے گا اس واسطے تورات دا مرکز قرآن توجہ تورات دا مرکز قرآن انجیل دا مرکز قرآن زبور دا مرکز قرآن صحیفیاں دا مرکز قرآن قرآن دا مرکز سورت یاسین دا مرکز سورت فاتحہ دا مرکز بسم اللہ دا مرکز بے دا نکتہ جدو نکتے دی واری آئی حضرت علی نے فرمایا آنا نکتہ تلتی تحت البا فرمایا اے نکتہ میں مولا علی آوا سورت یاسین قرآن دا مرکز قرآن دا دل سورت یاسین اور سورت یاسین دا دل سورت فاتحہ دا دل بسم اللہ دا دل بے دا نکتہ جڑا ہے او مولا علی ہے مولا بولو مولا اللہ تعالیٰ سانو عشق مصطفیٰ دے اندر قرآن پڑھنے دی توفیق عطا فرمائے